السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی وسلام علی عبادہ الذین اصطفی۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم رب زدنا علما۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ عزیز بھائیو، بزرگو، دوستو، قاری صاحب نے کہا بھی خطبہ دوجہ سناؤ، ایویں نہیں قبول ہونی گل، اشارے ہو رہے ہیں جی بالکل پچھلے سال پڑھے سی انہاں دی مننی پہنی بھائی مینوں انہاں دی میں نام مننی باپ جی جب بھی دینا نہیں پاک جامنا نا میں اصل نا روزہ ہوندہ ہے زور بڑا لگتا ہے وہ پوری گھنٹے چونہ زور نہیں لگتا جنہ خطبے تے لگ جاتا لیکن میں دے ویران دا ذوق دل نہیں توڑ دا انشاءاللہ میں سنا دینا پھر ترازی جے اللہ پائی شہد صاحب طاہر صاحب اللہ میرے نویران خوش رکھے اور اللہ پاک ساڑھے بزرگاں دی زندگی سے برکت فرمائے، انہاں دی والدہ محترمہ انہاں دی اہلیہ اللہ سنا ساڑھی اس ماں دی قبر نو جنت دے باواں جو باغ بنائے، جنہ دے میرے سمیت باپ نہیں یا جنہ دیاں ہستیاں ٹر گئیاں اللہ قبرانو جنت دی کیاری بنا دے۔ میرے عزیز بھائیو، قاری صاحب فرما رہے سی کہ قرآن زیادہ سنانا ہے، انشاءاللہ کوشش کریں گے زیادہ ہی سناؤں گا، اور میری دل دعا ہے اللہ اس مسجد مرکز قیامت دی صبح تئی آباد فرما دے اور اللہ آباد رکھے اور اللہ تانوں تہاڈا مولوی بھی نبھاؤ رہے، کیونکہ گھر بیویاں نال سنے لگ دے نے تے مسیتاں مولویاں نال پھب دیاں۔ میرے خیال پچھلے سال ہے نہیں سی سسٹم نا ہے سی فانوس نہیں سی یا میں نوئی ہاں فانوس نہیں سی سلنگ بھی نہیں سی اچھا رنگ رنگ نہیں سی ہویا یعنی کہ میں نے کو یاد ہے نا میں ماشاءاللہ اللہ اس مرکز نو ہمیشہ آباد رکھے بیدار ہو مسیطہ دس دن دیا نے کہ نمازی دس دینے مسجدہ بول پہن دیا نے کہ بیدار نے لوگ اللہ اکبر اللہ دی رحمت وکھو رمضان دا مہینہ آخری دن نے ایک مری بن گیا مری ایک جرسیاں تے چادرہ تے دوبارہ روح کردہ بھی پا لیے پھر یہ اللہ نے رحمت کی تھی لیکن جنی ہو گئی یہ اینی بڑی ہے اگو کنگاں بھی تیار نہیں
اللہ اکبر. اللہ سنا جڑا بھی چھٹا پائے رحمت دائی پائے. اللہ ساڑے ساؤنڈ والے موویز والے کی نام ہے میرے ویر دا؟ ہاں واہ جی نواں کڈا پڑھے سکندر اعظم. اللہ پاک انہاں نو مزید برکت عطا فرمائے. ہائے روے ماں سکندر دی. سکندر اعظم سن نا بادشاہ فوت ہو گیا نا تے ماں قبر تے گئی. روے ماں سکندر دی اکھے روڑ گئیوں تو ویڑے نو. قبراں تے اماں روندی پھرے اکھے توڑ گئیوں لک میرے نو. قبراں وچوں آون آوازاں مائی چھوڑ دے جھگڑے چھیڑے نو. ایتھے لکھاں سکندر گزرے پینی تو لبنی سکندر کیڑے نو. اللہ اکبر. الحمد لولیہ والصلاة علی نبی. بے ذوقی نہیں بنانی کیونکہ خطبہ میں پڑھنا باذوق لوگاں وچ تے بڑی محبت دا ثبوت دینا انشاءاللہ تسی. سبحان اللہ ماشاءاللہ پوری توجہ نال. اے نہ ہوئے میں جور لائی جاواں تسی میں بیٹھے رومڑ میں نہیں انشاءاللہ. الحمد لولیہ والصلاة علی نبی. والوزن والعدل والفضل والنظم والعظم بالجزم بوحدته بكبريائه بسلطان وبإعلان وبإتقان وبإيمان وبيان في فرقان. وحده لا شريك له وحده بوحدة موحدا بوحدة موحدا بوحدة وحيدا وأحدا بلا مدد وجدد ونصب ووصف في الكمال. لا شريك له ولا نظير له ولا مثل له ولا مثال له ولا وزير له ولا مقارن له ولا مكاظم له ولا مداني له ولا مناظر له ولا مضارع له. ثم نشهد إله إلا الله وحده لا شريك له. من يشرك في ذاته وصفاته وعاداته وآياته أو يتبرك بغيره من نبي وولي وتقي ونقي ونسيم وحسين وجميل وصغير وكبير فعليه الخسران والوبال. ثم نشهد أن حبيب ربنا وصمدنا مؤيدنا مخدومنا منقومنا مقسومنا مقصودنا أجدر الخلق جديرنا أعظم الخلق وأشرف الخلق وأنور الخلق وأجمل الخلق وأكمل الخلق من الحسن والصدارة والولاية والحكاية والعناية والإمامة والإمانة. أعلانا وأجلانا وأجلانا ومجلانا وأزهدنا وأنورنا وأخترنا وأكبرنا أحمر أنور أجدر أطفل أوثق أنور أكمل أجمل سعيد إلى سدرة المنتهى في ليلة المعراج كشف الدجى. ثم دنا ثم دنا ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى. الله
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد حبيك محمد ونبيك محمد وتقيك محمد ورزيك محمد صل على محمد جمال محمد كمال محمد يؤول محمد مآل محمد هلال محمد نهل محمد عقل محمد نگل محمد عقل عدل وصل نسل جسل محمد اللهم صل على محمد جمال محمد كمال محمد يؤول محمد مآل محمد هلال محمد نهل محمد عقل محمد عدل وصل نسل جسل محمد صل على محمد عينين محمد توجہ عينين محمد اذنین محمد شارین محمد رجلین محمد قدمین محمد یدین محمد انفین محمد صلی اللہ بخت تخت وقت نصر محمد صلی اللہ محمد صلی اللہ لمت جمت قمت وعلا امت محمد صلی اللہ محمد صلی اللہ اوج موج توج فوج محمد صلی اللہ محمد صلی اللہ حیائے محمد حیائے محمد ادائے محمد وفائے محمد رکائے محمد ازواج محمد بنات محمد احوال اقبال انتقال محمد صلی اللہ محمد قدمین محمد یدین محمد شفتین محمد لسان محمد بیان عنوان صنفان محمد صلی اللہ حج بج سج محمد صلی اللہ محمد رفیق محمد عتیق محمد وعلا ابی بکر صدیق محمد صلی اللہ محمد صلی اللہ ایاب محمد نصاب محمد خطاب محمد عذاب وعلا عمر بن الخطاب محمد صلی اللہ بیان محمد عنوان محمد صنفان محمد عثمان بن عفان محمد صلی اللہ محمد صلی اللہ عازرت محمد فاطمت محمد قاتبت محمد صلی اللہ حالین شرقین غربین الحسن والحسین محمد صلی اللہ محمد صلی اللہ جلیج کفیج تقیج نقیج
ولی وعلی علی محمد صلی علی محمد صلی علی محمد صلی علی احسن انوار اجدر اطفال اوسق انوار اکمل محمد صلی علی محمد صلی علی لمت جمت قمت وعلی امت محمد صلی علی فی الوحدت والوجدت والخطبت والطاعت والسنت والملت والعظمت محمد صلی علی محمد صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ بارک اللہ لنا ولکم فی القرآن العظیم ونفعنا وإیاکم بالآیات والذکر الحکیم انہ تعالی جواد کریم مالک بر رؤوف الرحیم اللہ اللہ توجہ نہ توجہ ہے ماشاءاللہ ہے کہ کوئی نہ کائنات بعد نبیاں دے 160 دی سپیڈ تے میں تقریر کرنی سنو گے اچھا یہ تو مٹھی کریے کہ لونی کے سلونی کے مکسی لونی مٹھی مٹھی چلو آج مٹھی چلے گی انشاءاللہ کائنات بعد نبیاں دے صدیق دا بڑا احسان ہے جدا لقب فاروق اعظم ہے ہر محفل وچ ذیشان تے جے دین تو سب کچھ وار دیتا اس مرد دا عثمان ہے جیڑا نام علی تو سڑدا ہے ساڈی نظر دے وچ بے ایمان ہے اللہ اللہ پیار تے محبت نال میں کہہ رہے ہیں دل لگا کے ذرا سن دے جانا ذرا سجدہ چک کے اللہ اکبر اللہ دا نعرہ پھر بلند کرو پیار نال پھر اللہ اکبر لو پیار تے محبت دے دو تین جملے سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عظمت دے اس تو قبل دو جملے حمد دے جناب انشاءاللہ پھر اپنی بات کو میں اگے لے کے جانا چاہنا پیار تے محبت دی گل ذرا دل لگا کے اللہ اللہ جو دل چاہوے او مل جاوے دعا کریے تا انج کریے جو دل چاہوے او مل جاوے دعا کریے تا انج کریے جو دل چاہوے او مل جاوے دعا کریے تا انج کریے خدا خود آپ کہہ دے وے رضا منگیے تا انج منگیے منگ منگ جو منگ نہیں رب کولو منگ منگ جو ہوئے منگ تیری منگ منگ کے بن جا انج منگتا لتھ جاوے او منگتے آ سنگ تیری تے جدو کھلنے نے منہ خزانیاں دے رہ جانیے عقل بھی دنگ تیری بلال او داتا کل جگدا بس دس دیے جھولی تنگ تیری سرداریاں غم خاریاں محمد یوتے ختم ہو گیاں سرداریاں غم خاریاں محمد یوتے ختم ہو گیاں حبداریاں دلداریاں
محمد اتے ختم ہو گیاں سرداریاں حضور نے اللہ نے کی مقام عطا کی تھا 14ویں رات دا چن اللہ اللہ تے شاعر بھی اتھے بیٹھا چن چڑھ دے لے جاندہ 14ویں تے فل جوان ہو جاندہ لیکن چنہ تو چڑھنا لے جانا ہے منیا تو سونا ہے لیکن میرے پیغمبر نل پیار چیک کر موازنہ چیک کر شاعر کہہ رہے ہیں او چنہ چڑھ دیا 14ویں رات دیا گھٹ تے ڈیوی روشنائی نہیں تو گھٹ گھٹ کے نت چڑھنا ہے ہن تے وچ داغ صفائی نہیں تے بے داغ آمینہ دا چن او دے وچ اے خامی کئی نہیں محبوب میرے دی مثل کوئی اے میرے رب نے شکل بنائی نہیں میں پوچھیا عید دے چن کولو کسے تینوں بھی عید کرائی آئی اس آکھیا میری زندگی دی ایک رات ہو جئی آئی ہے تے کدے ملک عرب دی دھرتی تے کسے سوہنے انگل بھوائی آئی اس انگل دے راز اشارے تے میں ٹوٹ کے عید منائی آئی اور رب دی توحید ضروری من جملہ سنو میں اپنے موضوع کی طرف آ رہا ہوں رب دی توحید ضروری من اقرار بنا گل نہیں بننی رائی دے دانے جننے شرک کلوں بھی انکار بنا گل نہیں بننی تے رکھ دل وچ پیار تو مدنی دا جدے پیار بنا گل نہیں بننی وٹو صاحب بھامیں لکھ مرشد پھڑ لے سجنا پر سرکار بنا گل نہیں بننی مختصر حمد و صلاۃ و بعد ذی وقار دوستو بزرگو بھائیو قابل قدر نوجوان ساتھیو اللہ پاک کو میری دعا ہے اللہ پاک توڑے اس مرکز نو قیامت اس بودھائی آباد رکھے وٹو صاحب دی انتہائی محبت تے میرا خیال پچھلے سال میں اسے دنی بیان کر کے گیا سی ایہو ٹیمی انہا اودو ہی میں نو ڈیٹ لکھاتی سی تے ماشاءاللہ پھر گائے بغیر رابطہ بھی رہا ایک سال بعد اللہ نے توڑی زیارت دا دوبارہ موقع نصیب فرمایا ہے اللہ پاک تمام میرے ویران دا پائی شاہد صاحب طاہر صاحب اور حضرت یزدانی صاحب پائی شرافت صاحب میں گڑی جو سوتا سی کالاں کو لواں کی تھی انہیں ایتھے آکے میں ویگے تو میں ایک باری ڈر گیا اللہ پاک چلو انہا دا ذوق کیونکہ سفرہ جی نیندر شندر پائی پوری کرنے ہیں اسی مولوی اللہ قبول فرما لے 3-4 جگہ تے حاضری لیکن 7ویں نو میں ایک ہی پروگرام کرنا ایک میں توڑے کل پچھلے سال کی تھا آج بھی ایک میرے مرکز اندر دعائے اتھے میں جا کے کرانی ہے اللہ قبول فرمائے کیونکہ 27ویں رات عموماً لوگ عبادت سے توجہ دیں دے تو زیادہ ذہن ادھر ہی ہوندہ ہے اللہ پاک سنو زندہ رکھے ایمان تھی اللہ خاتمہ بالخیر فرمائے آؤ ہونا پاپا موضوع اپنا بیان کریے موضوع ہے کہ ازمیشان تے صبر کرو تے اللہ رنگ لا دیں دے ایم انشاءاللہ میری گفتگو دو عنوان رہے گا توجہ پوری میرے ار رہے تو میں اب بچہ ماشاءاللہ کی نام بیٹے دا اللہ اس بچے نو اپنے دین دا خادم بنا لے پتر کنات بڑی سونی پڑی پھاڑ پڑی میں آپ کی سر پڑھتا اللہ اس بیٹے نو اپنے دین دا خادم بنا دے میں میرا بیٹا معاویہ یاد ہے وہ بالکل چھوٹا جائیے وہ ادھر جاندہ اداس ہو جاندہ 3-4 دن باہر رہیے میں نے پیچھو فون کر کہتا پاپا میں نے خرچہ نہیں دینا چھتی آجا اللہ بھائیو بڑی قربانی ہے اب پردیسیاں کو لو پوچھو کرو باہر رہنا کڑا اٹھے اللہ پاک ساڑھے بس ایک آفشہ محنت بارگاہ ٹوٹیاں پھوٹیاں نیکیاں قبول کر لے اللہ دے پیغمبر گزرین جناب حضرت زکریہ علیہ السلام اللہ کو لونا انہوں نے پتر منگیا تے مانگ دیاں عمر 80-85 سالان دی ہوگی انتہائی توجہ کرنا انشاءاللہ میں مزن القرآن پڑھاں گا انشاءاللہ دل لگا کے تسی سننے تاکہ افطاری دا وقت قریب ہے جنی دیر بھئی قرآن زیادہ پڑھ لئی آپا کیوں جی ٹھیک ہے انشاءاللہ
میرے بھائیو گوڑے چھاڑ دیو کتے نہیں جاندے، میں گارنٹی دینا انشاءاللہ۔ مسیتے بے کے پھڑنے منع حضور پاک نے فرمایا ہے۔ بٹو صاحب تسی مسائل سندے رہندے جے، قوم بڑی ڈاڈی ہے، اگر میں نہ آندا میں تو پہ اگلا ڈارے تو ساڑھے علاقے دے بٹو بڑے کھروے نے، تھوڑے دے بھائی پتہ نہیں۔ جناب زکریا علیہ السلام نا اللہ کلو دعا کر رہے نے، اللہ پتر دے چھا۔ ادو منگن لگے جدو بالکل نبی این جوانی دے سی تے عمر 85 سالاں دی ہوگی، اجے پتر کو نہیں لبیا تے 85 سال ہی رب تو علاوہ کسے دا کنڈا کھڑکایا۔ ساڑھے مسلمانہ ترانی نہ کو ٹویا چھڑیے، نہ کو ٹبا چھڑیے، نہ کو چھنڈا چھڑیے، نہ کو سنگے مرمر چھڑیے، نہ کو جناب ٹالی چھڑیے، نہ ککر چھڑیے۔ جی اسی حقیقت گل کریے تو وابی نے سونے جی توحید بیان کرنا جرم ہے تو پھر اسی مجرم ہی صحیح۔ اختلاف تو پاک گفتگو قرآن سنو بس ترجمہ کر دے جائیے۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم کاف ہا یا عین صاد۔ نبی دعا کر رہے نے، اللہ کہندے نے اے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم، میرے محبوبہ اینا چٹی گرایاں دیا لوگاں نو دس دے ہونا۔ میرے پاک پیغمبر زکریہ نے اوکھے ویلے میں نو ازمیشہ ٹیم کیویں یاد کیتا، او ذکر کرو نا اینا نو سناؤ۔ فرمایا ذکر رحمت ربک عبدہ زکریہ، انہاں دا ذکر تے کرو نا۔ بغونی دا جدو میرے پیغمبر میرے کلو دعا کر رہے سی تے منگندہ انداز کیے نداءً خفیہ۔ بھائی سکندر صاحب ہلکی جی والیم تیز کرنا، اللہ اللہ آواز دورو لے۔ اللہ دا قرآن کہہ رہے ہیں میرے زکریہ دعا کر رہے نے نداءً خفیہ، لک کے مانگ دے پہنے۔ ان میرا دل کر دے زکریہ پیغمبر جی تواڈے کولو پوچھا منگنا رب کولو ہوئے تے لکندیاں کادیاں لوڑنے۔ لوگے نہ کہن دکھی دلان پہ مرہم پٹی رکھنے لگاؤں، لوکی اے نہ کہن کہ بابا بڑھڑا ہو گیا ہے اجے بھی دل وچ چاہ پتر دے لگے ہوئے نے۔ لیکن پیارے انہاں کولو پوچھ جنہ دیاں شادیاں نو 40 سال لنگے نہ پتر ہے نہ دھیے۔ اللہ نے کڈی مٹھی میوہ تے دولت بنائی ہے، لیکن ایمان کی ہونا چاہیے دائے اللہ دے بندے انوہی ازمان ہے۔ اللہ اللہ دنیا اندر میاں تنگی دے وے اتے خاص پیاریاں یاراں ظالم کافر میاں فاسق لٹ دے آتے لیندے نے موج بہاراں چیر دیتا زکریہ تائیں میاں سارے یوتے رکھ آری ایوب دے تن بیماری آئی تے میاں پھر مصیبت پاری تے یعقوب نبی تو میاں یوسف وچھڑے آتے یکھاؤں یا چٹیاں یوسف جانی کھودے اندر میاں پھر ججلاں کڈیاں یوسف جانی کھودے اندر میاں پھر ججلاں کٹیاں
حضرت آدم وے کڈ بہشتوں آتے 40 سال روایا تے ویکھو نو پیغمبر تائیں میاں کنا دکھ ہے آیا تے پاک محمد وے میاں جگ دا لاڑا آتے گھر وچ کوئی نہیں کھانا تے دکھ سکھ اندر اوے میاں راضی رہیے آتے ایک دن ایتھوں جانا حضرت زکریا پیغمبر دعا پہ کر دینے توجہ کرنا اللہ دا قرآن کہہ دے اِذْ نَادَى رَبَّهُ نِدَاءً خَفِيًّا نبی لوگ کی دعا کر رہے نے اور منگندہ انداز کیے قرآن کہندہ ہے فرمایا قال ربی انی وہن العظم ادھر ویکھنا بڑھے ہو بابے ہو جوانو نبی نے باواں کنج لئیاں قال رب اللہ منظر کیج کر رہے آئے ادھر نبی کلیاں بے کے مانگ رہے آئے ادھر عرش الہی کم رہے تھے ادامہ کیمبرج محفوظ ہو رہی ہیں قرآن کہندہ ہے قال ربی انی وہن العظم اللہ آویخ ادو تیرے قلو پتر منگن لگے اسی جدو ہڈیاں مضبوط سن جدو ہڈیاں دے اندر میں کسی طاقت دولے موجود سن اللہ اللہ ایویں ہاتھ چکدا سی تے ساری رات ہی مانگدا رہندا سی اللہ ویکھ لے تیرے کولو اودو جوانی ویلیاں دا پتر منگل لگیا وہاں تے منظر اے بن گئے نے ہن ہاتھ چکنا تے او وی کمب کے تھلے آ جاندے نے قال ربی انی وہن العظم میری ہڈیاں کمزور نے میری ماس لمک گیا پنڈے دا نال نبی نے یادی پگڑی اتار لیں رکھ چھوڑی اللہ نو کہندے نے آویخ کائنات دے عمال کا منی وشتال الرأس شیبا اودو منگل لگیا سی جدو داڑی بھی کالی سی سر بھی کالا سی تیرے کلو پتر منگ دیا میری داڑی چھے ایک بھی وال کالا نہیں رہ گیا چاندی آ گئی ہے اللہ ساری داڑی کالی چٹی ہو گئی میرا سر چٹا ہو گیا اللہ سنے وَلَمْ أَكُمْ بِدُعَائِكَ رَبِّ شَقِيًّا اے ربا اجے بھی تو میں نو نہیں دیتا کہ میرے آستی تیرے کول کوئی نہیں اللہ میرے جو گئی تیرے کل پتر کوئی نہیں کیا میرے واسطے ہی کوئی بچہ نہیں اے پیارو ایک نقطے دی گل تو انو سمجھاواں حضرت وٹو صاحب دے پیاری جماعت توجہ فرمانا تی رحمتے تے پتر نعمتے بیٹی کیے تے پتر کیے لیکن یاد رکھنا رحمت ضرور بیٹی پر نبیاں بھی جدوں بھی رب کولو منگے آئے سوال پتر دائی کیتا یہ نقطہ ہے نبیاں بھی جدوں منگیا پتر یہ اس بڑھڑے کولو جا کے پوچھ جی دے کول تیاں ہی تیاں نے اس بڑھڑی ماں کولو پوچھ دے کول تیاں ہی تیاں نے لیکن کوئی امی دی گت کرنوا کوئی جناب سر دبان والا کوئی نہیں ابے دے پیر کٹن والا پتر کوئی نہیں اس ماں نو آ کے پوچھنا اس بڑھڑے کولو پوچھ لیکن مرضیاں رب دیاں نے کیتے دے کے تے جوانیاں چی کھو لیندہ ہے فرمایا والانفس والثمرات وبشیر الصابرین وی منیے رب دی رضا سب جان دے خدا نہیں کسے نو پتا کل کی ہونا
भाई रब को डरिए उच्चा दम ना पे भरिए कोई मान ना पे करिए नहीं झट दा विसा नहीं किसे नू पता कल की होना होवे रब नू जो भाना लिखिया पासे नहीं हो जाना भावे जिड्डा भी कोई सियाना हो जाती है खता नहीं किसे नू पता कल की होना। हजरत ज़करिया पैगंबर कह रहे ने फरमाया वलम अकुम बिदुआ इका रब्बी शकिया आज पुत्र लेके ही उठांगा आज मैं बेटा लिया बगैर नहीं जाना मैनू इंज लगदा हजरत ज़करिया पैगंबर कह रहे ने दर तेरे ते मौला अड़ियां कर सा हथ जिवें पाल अयाना एक निकी जई रब्बा जिद कर बैठा हाय मैं खाली नहीं जाना तेरा रहमत दा दरियाई लागी हर दम वगदा तेरा जे एक कतरा मौला रहमत बख्शे आते कम बन जांदा मेरा। अल्लाह सोने या बेटा दे चाया उंजी अज फिर कह चा हैगा ही कोई नहीं या बेटा दे या कह चा मेरे कुल कोई नहीं। कुरान कह रहे सूरह मरियम पारा 16 फरमाया ए जिब्राइल जी जी रब्बे जलील जल्दी कर मेरे ज़करिया पैगंबर कोल चलाया अल्लाह अल्लाह आ गए ऐ मेरे ज़करिया तू तो मेरे कोलू सिर्फ पुत्र मंगे आए अज तेरियां होके हवा ने फड़ के मेरा अरशी हिला छोड़िया है तू सिर्फ बेटा मंगे आए मैं तेनू सिर्फ बेटा नहीं देना बल्कि कुछ होर भी देना है सही ना सानू तो मंगन दा ही वल ना आया मैं तेनू सिर्फ बेटा नहीं देना मैं तेनू कुछ और भी देना है। अल्लाह जी की देना है फरमाया या ज़करिया इन्ना नुबश्शिरुक बिगुलाम फिर को यार सुभान अल्लाह कुरान सुनन दे दिल नहीं करदा क्योंकि ढोले माइयां वाले मौलवियां दा दौर है कुरान सुनो जिन्ना कुरान पढ़ा के नेकियां लखीवन गियां साडे खाते कुरान के अंदर फरमाया या ज़करिया इन्ना नुबश्शिरुक बिगुलाम ऐ मेरे ज़करिया जिब्रील आए ज़करिया पैगंबर जी अज तुहानू किसी आदि इबादत ते मान ना कर बया जे बस ओदी रहमत का जोश अंदर है तुहाडे मुंह पता नहीं की गल्लां निकल गईयां ने अल्लाह कहंदे ने बुशरा बिगुलाम जाके मेरे ज़करिया नू पुत्र दियां मुबारकां दे जा देना तो रब नहीं है दाके मेरे ज़करिया नू मुबारक दे जा ते आगे जिब्रील अमीन मुबारक दी अल्लाह सोने बड़े नबी राजी हो गए खुशी च सजदे च डिग पे अल्लाह अल्लाह इत्थे पुत्र जम्मे ते भंगड़े पांदे ने खुसरे नचांदे ने लेकिन नबी सजदे दे अंदर है अल्लाह कहंदे ने मेरे ज़करिया मैं सिर्फ पुत्र नहीं देंदा तेरे मंगन दा रंग ढंग डिजाइन स्टाइल प्यार एडा चंगा लगे है भी गुलाम मैं पुत्र भी दिता इसमू याहिया एदा ना याहिया भी मैं आप रखदा पिया वां जेड़ा किसी दी भी बच्चे दा पहले ना नहीं सी जा पुत्र भी दिता ना भी आप ही रखिया जिवें तैनू असी अपना यार बनाया है एवें तेरे पुत्र दे सिर ते भी नबूवत दा ताज सजा छड़िया अल्लाह देंदा अल्लाह कोलू सानू मंगन दा अल्लाह किन्ने लफज ने अलिफ लाम लाम फिर हा किन्ने रब बन गए
میں تم تھوڑی تفصیل نہ سنوں تو مزہ آ جائے گا قرآن پڑھیے انہیں ویکھو نا اے 3 حرف بند کر دیو الف الف اللہ دی تعریف تے دس اللہ کون ہے علی بول کے کہہ رہے ہیں فرمایا اللہ لا الہ الا هو الحی القیوم ہن آپ انہوں بند کر دیئے مگر رہ گیا 3 حرف للہ علامہ صاحب آواز پھر بھی اس کی ربوبیت کی آ رہی ہے للہ ما فی السماوات و ما فی الارض انج کرو بھائی شرافت پھر لام بند کر دے مگر رہ گیا لہو آواز پھر بھی ہوا آ رہی ہے لہو ما فی السماوات و ما فی الارض چلو علی بھی گیا لام گیا ہن ایک اللہ رہ گیا ہو اے ہو تو بھی تعارف کرا ہو کہہ رہی ہے پھر میرا تعارف تے کوئی اولڑا جے ہوئے گا کی تعارف ہو کہہ رہی ہے آواز پھر بھی ادھی آ رہی ہے ہو اللہ میرا سنا اللہ ہو اللہ الذی لا الہ الا ہو عالم الغیب والشہادہ هو الرحمن الرحیم پھر کہہ رہے آئے هو اللہ الذی لا الہ الا ہو الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر سبحان اللہ عما یشرکون هو اللہ الخالق الباری المصور له الاسماء الحسنى يسبح له ما في السماوات والارض وهو العزيز الحكيم توجہ میری ال کرو توجہ پوری توجہ اللہ دی قسم کدی ایتھو تقریر نہیں جے کیتی اللہ تو توفیق مانگ کے میں گلاں دلو کر رہا کدی میرا بس چلے میں تینوں آدھا کلیجہ کڑ کے وخاواں کڑے رنگ نل میں قرآن سنا رہا توجہ میری ال کر آواز دی آ رہی ہے میں نو یاد آ گیا حضرت بابا سلطان بہو نے کمال کر چھوڑی کہندے نے کہ دال دلیلہ بابے نے توحید سمجھائی کڑ وٹ چھڑے نے خدا دی قسم سبحان اللہ سجا چوک کے سبحان اللہ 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 پھر کو سبحان اللہ دل لگا کے سن دے آنا کہ دال دلیلہ میاں چھوڑ وجودوں آتے ہو ہوشیار فقیرہ توکل میاں پنچھی اڑ دے آتے پلے خرچ نظیرہ روزی روز اڑ کھان ہمیشہ سجاد چکے انتے بولی روزی روز اڑ کھان ہمیشہ انا کر دینے نال ذخیرہ آنکھ بہو رب وے روزی دے وے جیڑا پتھر وچ ہے کیڑا سورج چند ستارے تیرے ندیاں نہر کنارے تیرے مالک تے مختار خدایا کوچھے کملے سارے تیرے
مالک تے مختار خدایا کوجھے کملے سارے تیرے میں کیوں آکھاں میرا میرا توے سب دا سارے تیرے ایتھے اوتھے دوئی جہانی جیندے تیرے مارے تیرے ابراہیم خلیل بھی تیرا اگ بھی تیری انگارے تیرے خبیب نبی دے سولی چڑھ گئے زکریہ تیرا آرے تیرے پاک حسین دے ہونٹھاں اتے میاں نیزے اتے نارے تیرے خدا دی قسم بابے ونڈ کڑ چھڑی گل سبحان اللہ کہندے نہ خرچہ ہے نہ پرچہ بلکہ رب دا چرچہ ہے ہاں خوش رہا کرو کچیچیاں نہ وٹی رکھیا کرو چپ تے بندہ بور لگ دے خوش ہوئے تے ذرا اور لگ دے جنت جو وڈا سارا رکھ لگ دے سبحان اللہ تے کڑا زور لگ دے میں ایک بابے نے نبی دی اطاعت دی گل کی تھی توجہ کرنا میں وہ بھی ان توحید دی سٹ نہ مارا ذرا ہاں انشاءاللہ جے مزہ نہ آئے تے پیسے واپس انہوں نے جے رکھے نے ہاں بابیاں کو لینا ہی بڑے اوکھے نے نا ایمان نلے اولے دیں دیں جلے مولوی اولے بول دیں جلے بالکل مولوی آخری کی آریاں تھے ہو گئی سانو ہی میں دی قوم لبی ہوئی میں چشتیاں تقریر کر رہے انہیں بھی رکھ کے پجا بکایا چال ہے یقین کرو ایتھے کسی نے جناب کو مسئلہ کو گل میں گل انہیں بابے دی میں جدو جملہ پڑھے نا تو میں نے ایمان نال میں ایک نقاہ پڑھایا وہ میں پڑھا کے کری آگا تو میں نے انہیں بلایا کاری صاحب ادھر منڈے دا پیو آیا بڑا اندھے متھے تے وٹ تے انہیں کہا ادھر آپ بھی مولوی صاحب میں کہا کی گل ہے بابا جی نقاہ تو ہی بڑھایا میرے چھوڑ دے میں کہا آخر کلمے نہیں بڑھائے نہیں میں کہا معاف کرے جی میں سمجھے ابھی مسلمان ہے مینوں کو پتہ کہ یہودی دا پڑھان لگے پہلے کلمہ پڑھا لیں اچھا ایڈا مظلوم ہوں لاڑا لاما صاحب ایتھے کسے کافر نو کلمہ پڑھائیے تے کنے پڑھائیے نے مسلمان کرن لے مسلمان ہو جاندا ہے نا اللہ جی نے کڈا مجرم اکٹھے 6 تے دوجے نکاح تے پڑھائے اوتھے بھی پھڈا پے گیا یقین کرو انہاں کہا مینوں آندا جی انہاں دا جی کلمے پڑھایا جی میں پڑھ بھائی سنا تیرا نکاح ہے سنا اگر نہیں جی تسی بڑھاؤ اگے تے میں پڑھ ساں میں کہو تو مڑ اگے میں پڑھ گیا تو انہوں نے سمجھ آنی جلے میں موٹر میں چڑھ جاؤں میں کہو تو مڑ میں پڑھ لے اگے چھپ کر گیا میں کہا پڑھ کلمے انہیں جی بڑھاؤ میں انہوں میں کہا پڑھ بھئی اگو میں نو آکے پڑھ اور میں کہا پڑھ میاں آدھا پڑھ میاں پڑھ کملے آدھا پڑھ کملے آ یہ جو وہ کبوت مت ساڑھے علاقے میں بتھیرے بیٹھے کیونکہ میں نے اللہ نے جو میں تجربہ 20 سال جانا میں نے رب 50 سال لگ دیتا ہے ادھر بڑے جڈ لوگ نے ماشاءاللہ تھی بڑے صاحب فراش لوگ ہو وہ پھر میں نے اندھا پیو بیٹھا نال کو 79 ماڈل بابا انہیں عرق ماری میں نے آندھا مولوی ہاتھ تھولا رکھ میرے چھوڑ نے کچھ نہیں آندھے میں نے بڑا چاہ اندھے اسے دے میں پڑھ لینا میں انہوں کسون مارا میں کہا پاڑا پیو پڑھ ہوئی اے حالات نے ساڑھے سبحان اللہ دی چھال تے مڑ اگلی گل توجہ رہے میں کہہ رہے ہیں نا بابا یہ کہہ رہے ہیں کہ پیر دے پھڑیاں بالکل اور کچھ نہ کرے جے سبحان اللہ ضرور کہندے جاوے جے کیونکہ تسی اور کچھ کر بھی نہیں سکدے اللہ اللہ پیر دے پھڑیاں جے پیڑ نہ جاوے اس پیر دا کی پھڑنا مرشد دے ملیاں جے رشد نہ مننو اس مرشد دا کی کرنا
ہدایت نہ آوے اس ہادی دا کی کرنا سر دتیاں رب راضی ہووے باہو تے پھر موت کولوں کی ڈرنا ہن تے سبحان اللہ اچھی کہہ دے تو اللہ نظر دل لگانا اللہ دے پاک پیغمبر جناب محمد علیہ وآلہ وسلم اگلی باری میں لے کے آواں گا آوے مولی کڈا تھوڑا سیدھا یا درویش جا بندہ یار ہے اللہ اکبر میں پتہ ہوں اللہ میرے ویر دی زندگی سے برکت فرمائے نالے مولوی تو گھڑانا تھا ایمیں جو اٹھنو آکو رکشے جو بہ جا یہ جڑا مولوی دیکھو بڑی محبت ہوں دیئے یہ بھی قیامت دی نشانی بن گئی جیک مان اللہ میرے بٹو صاحب دی محبت قبول فرمائے آمین ستمائی جی نہ کہو اللہ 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 دل لگانا میرے ویر اللہ دا قرآن کہہ رہے ہیں فرمایا ہن چلی اپا اللہ دے پیغمبر جناب زکریا علیہ السلام نے اللہ دا دروازہ کھڑکایا تے اللہ کلو بیٹا منگیا تے ازمائش آئی تے رب دا دامنی چھڑیا آؤ میرے ویر ایک اور پیغمبر دے نال ملاقات کروائیں اینا دا نامی نامی جناب حضرت سیدنا ایوب علیہ السلام اللہ دا قرآن کہندہ فرمایا وا ایوب اذنا ربه انی مسنی الضر وانت ارحم الراحمین اے میرے سونے جیڑی ازمائشاں حضرت ایوب پیغمبر تھے آیا انہاں دا ذکر تھے کرونا مسلمانوں چٹی گرایا دے غیور مسلمانوں میرے ویر حضرت زکریا پیغمبر اللہ دی حضرت ایوب پیغمبر تھے کنی ازمائشاں آیا 4000 ڈنگران دا ایڑ مسلمانہ نوکر تے چاکر نوکریاں پہ کر دینی ایک دن شیطان کہن لگیا کہندہ اللہ ایوب تیری عبادت کیوں کردہ پتہ تینوں اللہ کہندے نہیں کیوں کردہ کہن لگیا تو انہوں اینا مال جو دیتا ہے دولت دیتی ہے تاں تیرا نہ لیندہ ایدے کلو سارا کو جو کھول ہے جو مڑ تیری عبادت کرے تا پھر گل لے اللہ کہندے نے جا جڑا ٹیلہ لگ دا لال ہے یہ شیطان آیا ایوب پیغمبر لیٹے ہوئے نے آکے نکتے کن اندر پھوکا مار دیں دے بیماریاں نے جسم تے ڈیرہ لا لیا تے جڑے جنگل وچ جناب ایڑ چڑھ رہے سی 4000 ڈنگران دا ایڑ 8 پتر تے 8 تیاں تے 4 بیویاں انہیں آکے جنگل چ اگلا دیتی مسلمانہ سارا جنگل تے 4000 ڈنگر سڑ کے سوا بن گئے تھوڑی ازمائش 2 منزلہ مکان ہے تھلے 8 بیٹی تے 8 بیٹیاں لیٹے ہوئے نے آکے نے جناب زلزلہ دیتا مکان ہلایا چھتا تڑام کر کے ڈگیاں تے 8 بیٹے دی 8 دھیاں یک مشت فوت ہو گئے یہ ازمائش تھوڑی ہے اللہ اللہ میری ویر اے تو تک نوبتہ آ گئیاں کہ سارا کچھ چلا گیا بالکل اکلے ایوب رہ گئے ان جناب والا روٹی بھی پوری کرنی ہو کہ ازمائش رب دی آ گئی اے میرے ویر ایک گل یاد رکھنا قرآن کہندے ان بطش ربک لشدید ایدہ مطلب اللہ دی پکڑ ازمائشاں دیاں 2 ونڈانی ایک ازمائش اللہ دی پکڑنا نالان دیئے دوجہ رب دی محبت نالان دیئے یہ بات سمجھنا ایک اللہ دی پکڑ ویچے ایک رب دی محبت ویچے ایوب نبی محبت اندر آکے پھر جتے محبت ہوئے ہوتے امتحان بھی ہوندے نے ہوتے ازمائشاں بھی آ جاندیاں نے اے میرے پیاریوں بزرگوں دوستوں اللہ اللہ ایوب نبی لیٹے ہوئے نے تے اپنیاں بیویاں نو بلایا 4 بیویاں رب دے پیغمبر دیاں کہندے نہیں میری بیویوں تسی میریاں بیویاں تے میں تو اڈا خواہاں
ایوب تہاڈا حق میرے ذمے میں بیمار ہاں میں لاچار ہاں میں تہاڈا حق ادا نہیں کر سکدا میرے کولوں طلاقاں لے کے تے پیکیاں تے چلیاں جاؤ تیناں نے فوراً طلاقاں لیاں تے چلیاں گئیاں چوتھی حضرت رحمت بی بی کہن لگی حضرت ایوب کہندے نے تو نہیں طلاق لیندی کہن لگی کہندی وے رب دیا محبوبا اے تا کملیاں نے جنہ اوکھے ویلے تینوں چھڑ دیتا ہے میں تا اللہ دا شکر کرنیاں پھر کیڑی گالے کدی ویلے چنگے سی آج ویلے ماڑے آ گئے نے کدی حالات مندے سی لالا ازمیشہ آ گئیاں نے پھر کیڑی گالے کدی نوکر چاکر سن تے نوکر نکرانیاں کم کر دے سی پھر کیڑی گل آ گئے نے میری روحانی ماں بہن اگر قامت تے چنگا ویلا گوئے اگر تو کسے ویلے 10-10 ہزار دا سوٹ پہنے اگر کسے ویلے بالکل پھٹیاں پرانیاں تے نوبتاں آ جائے گلے شکوے نہ کیتا کر اے پیارے ہو میں انج دے قامدہ نو ہی جاننا انج دیاں جوڑیاں نو ہی جاننا بلکہ ایمیں دیاں بیویاں نو ہی جاننا بندے دے حالات ماڑے ہو گئے نے عورتہ جناب والا کرن دے اندر ان دیاں ٹوپیاں سی کہ جناب بچیاں دا پیٹ پال لیں دیاں نے حضرت گزدانی صاحب وٹو صاحب میں دور طالب علمی دے اندر لاہور پڑھتا سی میرے شیخ مولانا عبدالرشید مجاہد آبادی حفظ اللہ میری شیخ نو لمبی زندگی دے میں اللہ میں جا رہا بخاری کلاس دا سٹوڈنٹ سی 2017 دی بات جے کہ ایک عورت مسلمانہ کھڑی ہے او لاہور ٹھوکر دے رقص چوازاں لا رہی ہے بے جاؤ کہ لیکن وہ بی بی دے نال سواری نہ بیٹھی ایک بندہ بیٹھے میں بھی بے گیا میں کیا پوچھ لیا میں کیا اے آنٹی جان گل لے وے مسئلہ کی ہے تو آڈا کی خامد نہیں یا کی وجہ تسی عورت ذات میں نب کیوں کر رہی ہو اگو کہن لگی بیٹا اکھیاں بھار آئی کہن دی بیٹا خامد ہے وے لیکن ریڑ دی ہڈی ٹوٹی ہے منجی تھی ڈگے آئے تے میں رکشہ چلا کے بچیاں نو بھی پالنی ہوں دیاں دعائیاں بھی لے آنیاں اے میرے پیارے ہو کئیاں بڑیاں بابیاں کولو آ کے پوچھو جنہ دیاں بیویاں اے یارو بڑھاپے دے اندر محبت اصل دا محبت دا فیدہ ہی بڑھاپے اندر ہے بیوی دا فیدہ ہی بڑھاپے اندر ہے ایویں دیاں بابیاں نو بھی میں جاننا وہاں جڑے ہفتہ نوہ پتران دے ڈر دے سوٹ نہیں جے پاندے اللہ اللہ وچارے ہیں انہاں دے کوئی کپڑے اس طرح کرنا والا نہیں جمعے والے دن مسجدہ چتے نوے میں دے بابے لب جانگے جنہ دے صافہ توتا تگے پر اس طرح نہیں جنہ دے کپڑے دوتے تانے پر اس طرح نہیں اے رون کا کدو جے جدو بندے دی جناب والا رفیقہ حیات نہ لوے اللہ سونے انہاں جوڑیاں تے بھی خیرہ رکھ کدی بھی ایک ٹوٹ نہ جائے اے جناب محبت دا گلدستہ بڑا پیارا جے ایوب نبی دے دل تے چوٹاں لگیاں تے اماں رحمت کہن دیاں نے اے میرے سر دے تاج اے تک کملیاں نے جنتے نو چھڑ دیتا ہے میں اللہ دا شکر کرنیاں اللہ نے ویلے او لے کے آندے نے اگے موجاں وچ سی ان میں تیریاں خدمتاں کر کے رب کولو جنت دی مالک بننا چاہنیاں مسلمانہ وہ چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی وہ یوسف دی پوتی آتے پڑھ پوتی یعقوب دی صابران دی لڑی ابراہیم محبوب دی صبر دا ورسا ملیا جنت آئی سنیا جامائی رحمت چانگران ماریاں لے کے تلکاں گھرانوں چلیاں گئیاں جو ساریاں رب دے حبیبہ تیتھوں جانا میں واریاں پر کھٹے آئے ہونا کچھ نائی اینا کم چنگا نہیں کیتا اوکھے ویلے تینوں چھڑ گئے ہیں اللہ اللہ
दुख तां वंडने चाहिए नहीं औखे वेले बिलाल मुआज दा कलम उठिया है कि तू जींदियां दे ओए दुख वंडिया कर पिछों नहीं हसना तस्वीरां ने तू जींदियां दे ओए दुख वंडिया कर पिछों नहीं हसना तस्वीरां ने तदबीरां दे चारे तदबीरां दे चारे नहीं चलते जदों तीर वजन तकदीरां दे तदबीरां दे चारे नहीं चलते जदों तीर वजन तकदीरां दे इत्थे दौलत सब नू प्यारी है कोई माड़े दा तन कजदा नहीं ओए कई रुखियां खा के शुक्र कर कोई रज रज के भी रजदा नहीं ओए कई तन दी बाजी ला देम दे किते कफन न दिते वीराने ओए प्यारे ओ इत्ते मैं वेखिया है इत्ते बंदियां दे दिल पत्थर हो गए ने अल्लाह अल्लाह भरा कह के मरदा पिया है मैं मर जावां ते मेरी मंडी मंजी नू मोड़ा ना देवी मेरे घरी ना आवी ओए मेरे प्यारे ओ निक्कियां भतीजियां तू मुखड़ा मोड़ के लंघ जांदे हो अल्लाह दी कसम है मेरियां गल्लां तेरे दिल ते होर पवन ना पवन ऐ गल पल्ले नाल बन लई इत्थे ज़ियादतियां कर लख दुख दे किसे दा दिल तड़पा अल्लाह अल्लाह ईद वाला दिन आवे रोजे रखे नहीं जनाब रखी जा पिंड दियां कमियां नू ईदां देना है सक्की भैन दे बूहे दे अगों लंघ जाना है पिंड दियां जनाब आने वाले जमादारां नू ईदियां वंड देना है सक्के भरा नू ईदगाह विच नहीं मिलदा एडे कुफर साडे दिलां दे अंदर आ गए एडे गसद आ गए ओए मुसलमानों याद रखना जुमला मेरा इत्थे ज़ियादतियां करके अगर मदीने जाके कबूतरा नू चोगा पाइए ते खाता नहीं जे सीधा होना मैं तो चेहरे जानना ज़ियादतियां दुख दे दे के मदीने जाके कबूतरा नू दाने पांदे ने उतू आवाज आंदी अल्लाह न तेरे एवें दे ते पिछे की करतूता करके आया है प्यारे अगर मैं थप्पड़ अपने वीर नू मारांगा एदा माफी दा हकदार ते इख्तियार अल्लाह कोल नहीं एदे कोल है हकूकुल इबाद है टप्पे लोकां दे खा के ज़ियादतियां करके ते माफियां रब तो अल्लाह कहंदा है ए उहदे कोल मंग माफी जिंदे नाल जुल्म कीता है ओए मुसलमानों जरा दिल लगाना बात दूर निकल गई मैं कह रहा ना ये गल्लां इसलाह दियां ने किते मेरे तेरियां सहरियां अवतारियां जाया ना हो जान जनाबे हजरत अयूब अलैहिस्सलाम शैतान आया इंसानी शक्ल अंदर आके खलो गया बाबा बनया आंदा अयूब बीवियां नहीं रहियां धियां पुत्र नहीं रहे डंगर नहीं रहे माल नहीं रहा अजे भी अल्लाह अल्लाह ही करना पे बाबा जी समझ गए ला हौला ओए लईन शैताना निकल जा दफा हो जा खबरदार चल निकल जा गल माल दौलत दी नहीं इबादत ते मैं रब दी उदों भी करदा सा जदों मेरे कोल माल सी डंगर सी धियां पुत्र बीवी बच्चे अल्लाह अल्लाह किस पर किसे वेले मेरा ध्यान बीवी बच्चियां वाल डंगरां वाल माल वाल रब दा माल सी रब दिता रब ले लिया है वो सारा कुछ चला गया है अगे घट टाइम लगदा सी हुण मैं ते मेरा यार गल्लां दे मजे ही वखरे यार है हुण इबादतां दे मजे ही वखरे आ रहे ने हुण मुहब्बत दियां लज़्ज़तां ही वखरियां ने अल्लाह अल्लाह अगे जिस वेले चेता मैनू डंगरां दा आमदा लगन पिया रे मेरा दिल घबरामदा हुण उधरों खुलासी हो गई शुक्र अदामदा हो गया दिल एक थाई तवज्जो मेरे हाल खुदा दी कसम 1 घंटा 5 मिनट हो गया ने पता ही नहीं लगया मेरा बस चले थे मैं अफ्तारी तो बाद शुरू फिर हो जावा इतनी लज्जत आ रही है कुरान पढ़दे अय्यूब इज़नादा रब्बहू अन्नी मस्सनी यज़्ज़ुर्रु व अंत अरहमुर राहिमीन। किधर जा रहे अफ्तारी अल्लाह अल्लाह तवज्जो मेरे यार
गल्लां बड़ियां कीमती ने मुसलमानों। जनाब हजरत अयूब अलैहिस्सलातु वस्सलाम मामला इतों तक जनाब ये पिंड वालियां ने नफरत की थी, कहंदे ने नी रहमत है पता नहीं तेरे खामद ने की जुर्म किया है, निकल जा साडी बस्ती तू लैके। मुसलमाना जदों दौलत होवे सारे बेली हुंदे नी, जदों पैसा मुक जाए हुंदा पैसा ते लगदी रोज महफल। सिकंदर भाई एक और कम करना, हुंदा पैसा ते लगदी रोज महफल, मक्खन मिश्रियां वांगरा चट जांदे, हुंदा पैसा नहीं ते बनदा यार भी कोई नहीं, रिश्तेदार भी औनो हट जांदे। वट्टू साहब की मान बेगानियां दे अपने जम्मे भी पासा वट जांदे। मैं वेखिया है पुत्र नजरा फेर जाते नहीं। अल्लाह की कसम है अज रस्ते दे अंदर मेरे मोबाइल अंदर अजे भी वॉइस मौजूद है। एक बंदा कहता बंदा भैनों नूं सदका दे सकता है या मां नूं फतराना दे सकता है। यारा कलेजा फटन आ गया मेरा, मैं जवाब ही ना दे सकिया। जेड़ी अम्मी ने तेनू 2 साल छाती नाल ला के दुध पिलाया, ओए जालिमा किवें दियां नौबतां आ गईयां। जेड़ी मुहब्बत पीछे तेरे प्यो दा लक दूर हो गया, अज तू मापिया नू फतराना देवें, शर्म नहीं आती, डुब के नहीं मरदा। ओए मुसलमानों दिल लगा दे आना, अल्लाह दे पैगंबर दे दीवानिया। अम्मा जी रहमत ने हजरत अयूब नू टोकरे विच पाया, हड्डियां दी मुठ नाल दी आबादी च आ गए। इन्हां भी नफरत की थी, अम्मा इनू इथों लैके निकल, पता नहीं इन्हें की कीता, सानू इहदी मरज़ सानू ना लग जाए। पर नबी गुनाह करना दूर दी गल है, नबी दे करीब गुनाह दा तसव्वुर भी नहीं किया जा सकता। अम्मा जी रहमत ने जनाब अयूब अलैहिस्सलाम नू चुकिया ते जंगलों च आ गए। अल्लाह अल्लाह अज वेखना रिश्ते मुहब्बत ओए बेगाने ते बेगाने अज अपने भी बेगाने बन गए ने, अज अपने भी बेगाने बन गए ने। ओए अल्लाह कोलू जनाब धीआं पुत्र मंगदे हो, चंगे नसीब पहले मंगया करो, नहीं ते बिलाल मुआद तड़प तड़प के कहंदा जे काफ करम जद बंदे दे होन माड़े, भावें सिर ते लालां दी पंड होवे। काफ करम जद बंदे दे होन माड़े, भावें सिर ते लालां दी पंड होवे। लाल विकन विच बाजार मंदे, भावें पिछे दलालां दा झुंड होवे। बीजी कनक ते उग बुकाट आया, भावें खास न्याई दी वंड होवे। अन्ने बंदे नू हनेरा सदा रहिंदा, भावें 14वीं रात दा चन होवे। अल्लाह अल्लाह ते वीरा बाज कंडी होन खाली, भावें पिछे शरीके दा तरंड होवे। भैना भाइयां दे दित्तियां कुछ नहीं बनदा, जदों अपने कर्मां दी कंध होवे। भैनां दी कदर ओदे कोलों पुछ जेड़े मापियां कोल इक्को ही है, भरा दी कदर ओदे कोलों पुछ जेड़ा इक्को ही है। ओए प्यारे ओ रिश्ते बड़े मुकद्दस ने, कदर कीता करो। अल्लाह अल्लाह हजरत अयूब नू अम्मा जी ले गई जंगलों दे अंदर। अल्लाह दी शान, कदी रहमत दे घर नौकर कम करते सी, अज नौकरां घर नौकरियां करनियां पै गई ने। अल्लाह दियां वंडा अम्मा रहमत चलियां गई नौकरी करन वास्ते, बाबा जी नू जंगल अंदर छड़ देवन। एक दिन नौकरी करके आ रही ने, अल्लाह अल्लाह आके कहंदियां ने अयूब मैनू एवें एवें रस्ते दे अंदर एक बुढ़ा बाबा मिले आए, कहन लग्या कि तेरा ना रहमत है। मैं कहा जी मेरा ना रहमत है, तैनू पता तेरे साईं नू किन्ने बीमार कीता है? जी साडे रब ने कीता है। कहन लग्या मैं जमीन दा रब हां, वो आसमान दा रब है, मेरे नां दा बकरा ज़िबा कर तेरे साईं नू सेहत दे देंगा। अगू जनाब अयूब कहन लगे नी रहमत है, तू ते शैतान दे मत्थे लग गई है, मैनू ऐसी कि सेहत दी कोई लोड़ नहीं। जे अगर मैनू अल्लाह ने सेहत दी ते मैं तैनू गिन के एक गल दे बदले 100 कोड़ा मारांगा, ओदे मत्थे क्यों लगी है? अगो बीवी चंगी सी, कहन लगी मेरे सिर दे ताज, अल्लाह तुहानू शिफावां देवी, मैं कोड़े खावन लई तैयार बैठी हाँ। अल्लाह तुहानू सेहतां ता देवे। मुसलमाना एक अल्लाह नू एक गल बड़ी चंगी लगी, अम्मा रहमत चलियां गईयां 18 साल बीमारी नू हो गए ने। अम्मा जी एक दिन कम करन गईयां, अल्लाह कहंदे ने जिब्राइल जी रब्बे जलील जल्दी मेरे अयूब कोल जा के कह दे उरकुज़ बिरिजली का, जिथे लेटियां पैर दी अड्डी मार। अल्लाह जी की होएगा जदू अड्डी मारी चश्मा निकलिया, सूरह स्वाद 23 पारा फरमाया
हाज़ा मुग़त्तसलुन बारिदू व शराब। ऐ मेरी अयूब अगर नहा लवेगा बाहर दे बीमारियां खत्म, पी लवेगा अंदर दे रोग खत्म। हजरत अयूब ने 18 साल जंग लड़ी जे बीमारी नाल। एडी वड्डी अजमैश मेरा मौजू रहा जनाबे वाला। अल्लाह अल्लाह जदू पानी निकलिया नहावन दी देर सी, अल्लाह ने 18 साल दी जवानी दे छोड़िए। शामा पईयां ते अमरा मता गईयां ते जिथे बाबा जी नू छड़ के गईयां सी उथे एक गबरू जवान बैठा एवें घुंड कड़ के आ गईयां। कहंदियां ने वे वीरा इथे मेरा खावंद अयूब लेटिया सी किते ओ तां नहीं वेखिया। बाबा जी कहंदे ने मैं ही अयूब आ। एवें ठंडी हूक निकली वे वीरा मैं दुखी मेरा खावंद अयूब दुखी। दुखियां नाल मजाक नहीं करी दे, दुखियां दियां हावां रब दे अरश चीर देंदियां नी। हजरत अयूब कहंदे ने दुआ कीती अल्लाह ने इस तरह कीता है जल्दी कर रहमत नहा ले। अम्मा जी रहमत ने पानी बदन ते पावन दी देर सी 22 सालां दी जवान लड़की बना छोड़िया। फिर कली रहमत दे पेट विचों रब ने 8 पुत्र भी दिते ते 8 धीआं भी दितियां। मेरे वीर अजमैशा मुक गईयां, दुखां सबर कीता कर के सबर बिना दुख टल दे नाई। मियां सबर दुखां दा दारू ओए विच मुसीबत ओए मोहम्मद बख्शा हाथे कोई नहीं बनदा अवारू आजज टोपी ओए सीवन वेले मियां गुंदी लीरा अलीरा ओए सिर उत्ते आन मकाम बनावे अमीर गरीब वजीरा आजज मेहंदी मियां रगड़े सहमदी मुड़ चढ़ तलियां ते बंदी ते तन मन चीर चरा के कंघी मियां फिर वाला विच वैंदी। अल्लाह को दुआ है अल्लाह सानू लो जी 1.25 घंटा गुफ्तगू हो गई अल्हम्दुलिल्लाह, पता ही नहीं लगे कारी साहब। अल्लाह अल्लाह लो जो जींदे रहते अगले साल फिर सही। अल्लाह पाक जे दावत दी आज छोड़ से नहीं तो फिर सही। अल्लाह पाक थोड़ी मुहब्बत कबूल करे। अल्लाह हाजी मुहम्मद ताहिर साहब हाजी मुहम्मद शाहिद साहब अल्लाह उन्होंने वालदा मोहतरमा साड़ी माँ के दर्जे बुलंद करे। अल्लाह पाक साढ़े बुजुर्गों की जिंदगी बरकत फरमाए। चिट्टियां दाड़ियां वाले अल्लाह 100 हथ रस्सा गण सिरे ते रब दे कम्मां दे कमाल बड़े वेखे ने। अखी में अरूज थे जवाल बड़े वेखे ने। तप दियां सड़कों ते रोड़ियां पे कुटदे फुल्लां जा गरीबां दे मैं बाल बड़े वेखे ने। विचों फूल वेखे ते दुखां दियां ढेरियां उत्तों उत्तों जोड़े खुशहाल बड़े वेखे ने। हुंदा वो रब मेरा चाहता ही जो बेलिया उच्चे उच्चे लोगों के ख्याल बड़े वेखे ने। नसीबां दी गल सारी नसीब सौ जान थे मिट्टियां च रुलदे मैं लाल बड़े वेखे ने। व आखिर दावाना मैं असल अफ्तारी